وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نبی عبادی انی انا الغفور الرحیم. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ رحیم و کریم نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے. اگر اللہ پاک اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسے. دعا ہے کہ اللہ پاک صحابہ صحابیہ تابعین تبع تابعین ائمہ دین بزرگان دین اللہ انہاں سارے دیا قبراں نور دے نال منور فرمائے جنہاں دے ذریعے اے دین ساڈے تک پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا. صاحبو عزیز ساتھیو، جس مقام دی شان نو میں اس وقت اساں احباب دے گوش گزار کر چکے ہاں، اس دے اندر اللہ احکم الحاکمین نے اپنے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ نبی عبادی، اے میرے نبی میرے بندیاں نو خبر دے دیو انی انا الغفور الرحیم، کہ اللہ بڑا بخشن والا تے بڑا مہربان ہے. یعنی کتنا اہم پیغام امام کائنات دے ذریعے آسمان تو جبریل امین پیغام لے کے آئے. جبریل نے میرے پیغمبر نو پیغام پہنچایا، پیغمبر نے اگوں اپنی امت نو پیغام پہنچایا. پیغام بھیجن والے بھی آلہ، پیغام لے کے آن والے بھی آلہ،
جنہ دی طرف آیا وہ بھی آلہ، جس امت دی طرف پیغام پہنچایا وہ امت ساریاں امتاں دے نالوں آلہ۔ اور پھر نبی علیہ السلام دا فرمان ہے، وقال النبی صلی اللہ علیہ وسلم طوبى لمن وجد فی صحیفتہ استغفارا کثیرا، کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس آدمی نو مبارک ہوئے جن نے اپنے اعمال دے اندر، اپنیاں نیکیاں دے اندر کثرت دے نال اللہ دے کولو استغفار کیتا ہے۔ حضرات، اللہ تعالیٰ اپنے بندے انہاں نو گناہاں دی وجہ تو سزا دے کے خوش نہیں ہے کہ میرے بندے نے گناہ کرن تے میں انہاں نو سزا دیاں، نہیں، بلکہ اللہ زیادہ خوش نے اپنے بندیاں نو معاف کر کے انہاں نو بخش کے، کہ میرا بندہ میرے کول آئے، آ کے میرے کولو اپنے گناہاں دی معافی منگے، میں انہاں نو معاف کر دیاں۔ اللہ بخشن والا ہے، اے اللہ دی قسمیں اللہ تے بہانے لبدا ہے۔ وہ کہندے نے نا نیکی خواہ جتنی بھی ہو ہلکی نہ جان، خدا کو بخشش کے لیے کوئی بہانہ چاہیے، صرف ایتھے ہی بس نہیں۔ اللہ پاک نے فرمایا اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا اے میرے محبوب اعلان کر دیو کائنات دے اندر، اللہ فرماتے ہیں قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ اے میرے محبوب اے پیغام پہنچا دیو کائنات دے اندر، میرے بندیاں نو کہہ دیو اللہ دے بندے کیڑے نے جڑے اللہ دا حکم مندے نے، اللہ دے بندے کیڑے نے جڑے اللہ دی تابعداری کردے نے، جڑے اللہ دی فرما برداری کرن والے، اللہ دے احکامات نو منن والے۔ اللہ فرماتے نے اے میرے پیغمبر میرے بندیاں نو اے پیغام پہنچا دیو جڑے گناہگار نے، جنہاں نے گناہ کر کر کے، زیادتیاں کر کر کے اپنی جان تے ظلم کر لے آئے، انیاں رب دیاں نا فرمانیاں کیتیاں نے، حداں نو توڑ چھڑے آئے، اللہ دی حکم عدولی کر دے رہے، اے میرے پیغمبر انہاں نو کہہ دیو لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا، اللہ دی رحمت تو نا امید نہیں ہونا، اللہ تے بخشن والا تے بڑا مہربان ہے۔ آئیے میرے ویر میرے برادر، جیڑا بندہ چاند ہے، جیڑا بندے دی دل دے اندر سوچے میرا رب میرے تے راضی ہو جائے، میرا اللہ میرے تے خوش ہو جائے، میں رحمان دا صحیح معنی دے اندر عبادت گزار بندہ بن جاواں، اللہ فرماتے ہیں قل یا عبادی الذین
اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ میری رحمت تو نا امید نہیں ہونا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے کہ نبی علیہ السلام دا فرمان ہے ینزل اللہ الى السماء الدنیا فیقول حل من سائل یؤطا حل من داع یستجاب له حل من مستغفر حل من مستغفر یغفر له حتی ینفجر الصبح۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدو رات دے دو حصے گزر جاندے نے، رات دے دو حصے گزر جانے، ادھی رات دا وقت آ جائے، رات دے تینہ حصیاں دے گزرن تو بعد یا دو حصے گزرن تو بعد پچھلی رات دا جدو وقت ہوندا ہے ینزل اللہ الی السماء الدنیا، اللہ آسمان دنیا تے آ جاندے نے، اللہ اپنے عرش برین تو آسمان دنیا تے آ کے کہندے نے اور رب کائنات نے دعویٰ لا رہے ہیں، اللہ فرماندے نے حل من مستغفر، ہے کوئی کائنات دے اندر میرے کولو معافیاں منگن والا؟ بندے سارے ستے نے، کائنات دا خالق پہ آ جاگدا ہے، کائنات دا رب پہ آ جاگدا ہے، ساری دنیا ستی ہے کہ رب دے نیک بندے اپنے گرم گرم تے نرم بستریاں تو علیحدہ ہو کے اپنے رب دے سامنے گڑ گڑا رہے ہیں، اللہ میں بیمار بڑا اللہ شفاواں دے دے، اللہ میں بے اولاداں اللہ اولاداں دے دے، اللہ میں مجبوراں میریاں مجبوریاں دور کر دے، اللہ میں بے کاساں میریاں بے کسیاں دور کر دے، اللہ میں بڑا دکھیاں اللہ دکھ دور کر دے، اللہ میں بڑا دکھی تے بڑا پریشان ہوں، اللہ میریاں پریشانیاں دور کر دے۔ اور رب کائنات دی قسم آمنہ دے لال دا فرمان ہے، اللہ پاک آسمان دنیا تے آ کے فرمان دے نے، ہائے ہائے میں قربان جاواں، اللہ فرمان دے نے حل من مستغفر، ہے کوئی میرے کولو گناہاں دیاں معافیاں منگن والا؟ یغفر لہ، ہے کوئی میرے کولو معافی منگن والا؟ میں معاف کر دیا، میں بخش دیا، کیونکہ میری تے صفت ہے انہو هو الغفور الرحیم۔ اللہ بڑا رحیم ہے، اللہ تے بڑا بخشن والا ہے، اللہ بڑا اپنی جناب انہاں بندیاں تے اللہ بڑا جناب رحیم تے بڑا کریم ہے۔ آنا کدی اپنیاں بلیاں ٹھلیاں کر کے اکھاں گلیاں کر کے رحمان دے سامنے رونا تیرا کام ہے، رحمان دے سامنے ترلے مارنا تیرا کام ہے، پھر اللہ دی پسند میرے پیغمبر دی پسند ہے۔ آئیے آمنہ دلال علیہ السلام فرمان دینے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے، میرے آقا علیہ السلام خاتم النبیین نبی، رحمت للعالمین نبی، شاف روز جزا نبی، ساری کائنات دے سردار نبی، مرشد اعظم نبی، میرے پیغمبر نو اللہ نے معصوم عن الخطا بنایا، اللہ نے ساری کائنات تو لاڈلا بنایا، اللہ نے میرے پیغمبر جیسا کائنات کوئی نہیں بھیجے۔ اور رب کبریات دی قسم آمنہ تے لال ایک محفل دے اندر بہ کے، ایک مجلس دے اندر بہ کے، ایک مجلس دے اندر بہ کے، ایک محفل دے اندر بہ کے میرے آقا 100 مرتبہ اپنے رب رحمان دے سامنے فرمان دے رب اغفر لی، رب اغفر لی، رب اغفر لی وتب علی انک انت التواب الرحیم۔ ایک مجلس کے اندر 100 مرتبہ
میرے تواڈے مرشد اعظم کہندے اللہ مینوں بخش دے میری توبہ قبول فرما لے، حالانکہ میرے پیغمبر معصوم عن الخطا نے۔ تواڈی میری واری آندی ہے نا، بڑے بڑے شیخ تے بڑے بڑے مفتی اللہ فرما دے نے گناہاں دے نیڑے نہیں جانا، زنا دے قریب نہیں جانا، چوری دے قریب نہیں جانا، دھوکے فراڈ دے نزدیک نہیں جانا، یعنی گناہاں دے نزدیک نہیں جانا، ساری کائنات نو پیار فرمایا۔ لیکن جدوں میرے پیغمبر دی واری آئی اللہ گناہاں نو فرماندے نے میرے نبی دے قریب نہیں جانا۔ تانوں سانوں اے حکم ہے گناہاں دے قریب نہیں جانا؟ میرے مرشد اعظم دی شان ہے وے اللہ گناہاں نو فرماندے نے میرے پیغمبر دے قریب نہیں جانا۔ اے دے باوجود میرے آقا ایک دن دے اندر کنی مرتبہ استغفار کر دے؟ ایک مجلس دے اندر 100 مرتبہ۔ تسی کنی گواری کر دے؟ میں کنی کو دفعہ کرنا؟ اور سیدھے دنیا دے نال پیار ہی انہاں کو کر لیا ہے، ساڈا تے دنیا نال تعلق ہی انہاں کو ہو گیا ہے۔ پھر ایسے چھوٹے چھوٹے اعمال نے جڑے دیکھن اندر بڑے چھوٹے، لیکن میرا رب تے بخشن دے بہانے تلاش کر رہے ہیں۔ میرا اللہ فرماندے نے تو آ ایک واری ہیلا کر، تھوڑا جے اپنے بول ہلا دے صحیح یار، او کچھ کرتے صحیح تھوڑا جے آ۔ جے تیرے گناہاں نو معاف نہ کر دیاں تے رب رحمان کنے کہنا ہے؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے کہ نبی علیہ السلام دا فرمان ہے ان احدکم اذا توضأ فاحسن وأتى المسجد لا يريد الا الصلاۃ، جیڑا بندہ تواڈے وچوں سونا وضو کر کے گھروں وضو کر کے مسجد دے اندر تے آنا ہی آنا ہے، نماز تے پڑھنی ہے، نمازی نے نماز تے ادا کرنی ہے، نماز تو پہلوں وضو تے کرنا ہی کرنا ہے۔ ویکھ میرے اللہ نو بخشن دے بہانے چاہیے دینے۔ جیڑا بندہ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ گھروں وضو کر کے آندا ہے، مسجد وال چلدا آندا ہے، مسجد دی طرف چلدا آ رہا ہے، اے دے ایک ایک قدم دے بدلے اللہ دے درجے بلند کردہ جاندے، اللہ دے گناہ معاف کردہ جاندے، اللہ دے جناب بدلے دے اندر نیکیاں عطا کردہ جاندے۔ پھر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جڑا بندہ مسنون وضو کر کے سنت دے مطابق وضو کر کے سنت دے مطابق میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جویں پانی منگوایا 3 دفعہ میرے پیغمبر نے ہاتھ دھوتے نے، 3 دفعہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پھر دائیں ہاتھ دے نال کلی کیتی ہے، نک دے اندر پانی چڑھایا، میرے پیغمبر نے 3 دفعہ چہرہ دھویا، پھر کونیاں تک اپنے بازو دھوئے نے، پھر سر دا مسح کیتا ہے، گردن دا مسح نہیں بلکہ میرے پیغمبر نے سر دا مسح کیتا ہے، پھر ٹخنیاں تک اپنے پیر دھوتے نے۔ امام کائنات فرماندے نے من توضأ نحو وضوئ ھذا ثم صلی رکعتین لا يحدث فیہما نفسہ غفر له ما تقدم من ذنبہ۔ امام کائنات فرماندے نے جیڑا میرے طرح وضو کر کے سنت دے مطابق وضو کر کے 2 رکعتاں نے نماز ادا کیتی ہے، انہاں 2 رکعتاں دے اندر کوئی انہیں خیال نہیں کیتا، یعنی دنیا دے بارے کوئی نہیں سوچے، اپنے رب دی طرف انہیں اپنی توجہ رکھی ہے، بڑے انہمام
دماغ دے نال بڑی توجہ دے نال گھروں وضو کر کے آیا مسجد دے اندر آ کے 2 رکعتاں نماز پڑھی غفر لہ ما تقدم من ذنبہ امام کائنات فرماندے نے او دے جن پچھلے گناہ نے اللہ اپنی رحمت دے نال انہاں نو معاف کر دے گا۔ اے بخشن دا بہانہ نہیں میرے رب نے بنایا کہ وضو تو تساں کرنا ہی کرنا ہے۔ جڑا بندہ گھروں وضو کر کے آندا ہے مسجد دے اندر داخل ہو کے 2 رکعتاں پڑھدا ہے کنوں راضی کرنے واسطے؟ غفر لہ ما تقدم من ذنبہ۔ امام صحیح البخاری دی حدیث ہے، امام کائنات فرماتے ہیں اللہ دی زندگی دے پچھلے سارے گناہ اپنی رحمت نہ معاف کر دیندا ہے، کیونکہ میرا اللہ دے بخشن دے بہانے تلاش کر رہے ہیں، میرا رب دے بخشش دے بہانے تلاش کر رہے ہیں۔ چھوٹا جا عمل ہے، چھوٹا وضو تو مسجد یہ نہیں میں کہتا کہ مسجد وضو کرو ہی نہ، لیکن افضل ہے کرو وضو کر کے آنا۔ آئندہ انشاءاللہ اس بات دا خیال رکھو گے نا انشاءاللہ؟ کہو انشاءاللہ۔ اے مہدیاں نیکیاں ملنیاں جی۔ اللہ نے بخشن دے بہانے، جڑا بندہ گھروں وضو کر کے آئے گا سارے گناہ معاف۔ پھر امام کائنات فرماندے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث سے راوی نے اذا امن الامام فآمنوا فإن الملائکۃ تؤمن فمن وفقام تأمنهم تأمین الملائکۃ غفر لہ ما تقدم من ذنبہ۔ امام کائنات فرماندے نے نبی علیہ السلام فرماندے نے صحیح مسلم دے اندر کتاب الصلاۃ دے اندر امام کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس حدیث سے راوی حضرت ابو ہریرہ نے جیڑا بندہ جماعت دے نال نماز پڑھدا ہے جدوں امام آمین کہندا ہے، امام آمین کہندا غیر المغضوب علیہم ولا الضالین کہن تو بعد امام آمین کہندے مقتدی بھی نال آمین کہندے نے، انہاں دونوں دی آمین جدوں مل جاندی ہے امام کائنات فرماندے نے غفر لہ ما تقدم من ذنبہ۔ انہاں دی آمین ملن دی وجہ تو نماز تے پڑھدا ہی پہ آئے، سورۃ فاتحہ تے پڑھنی ہے، کیونکہ لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب۔ سورۃ فاتحہ تو بغیر نماز کوئی نہیں، پاویں نماز کلیاں پڑھے، پاویں جماعت دے نال پڑھے، پاویں نماز جنازہ ہوئے، نفلی نماز ہوئے، چاشت دی نماز ہوئے، اشراق دی نماز ہوئے، مسجد دے اندر پڑھے، گھر دے اندر پڑھے، بیت اللہ دے اندر پڑھے، مدینے دے اندر پڑھے، مکے دے اندر پڑھے، وہ جیڑا بندہ نماز بغیر سورۃ فاتحہ تو پڑھدا ہے او دی نماز نہیں جے، سورۃ فاتحہ دے نال نماز پڑھ دے امام دی آمین دے نال آمین ملاندا ہے غفر لہ ما تقدم من ذنبہ۔ امام کائنات فرماندے نے انہاں دی آمین ملائکہ دی آمین دے نال مل جاندی ہے، صرف تسی آمین نہیں کہہ رہے، تواڈے نال اللہ دے فرشتے بھی آمین کہہ رہے ہیں، تواڈی آمین فرشتیاں دے نال مل جائے۔ میرے آقا فرماندے نے اس عمل دی وجہ تو اللہ انہاں دے پچھلے سارے گناہ اپنی رحمت دے نال معاف کر دے گا۔ کتنا بڑا عظیم عمل ہے، بخشن دے بہانے نہیں۔ ہن ذہن اندر یہ سوال پیدا ہوتا کہ آمین اچھی کہنی ہے یا آہستہ کہنا ہے؟ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے کہ جڑے یہودی نے نا، یہودی اینا کسے چیز تو حسد نہیں کر دے جنہ حسد تو اڈے سلام تو تے آمین تو کر دے۔ اگر منہ دے اندر ہی آمین کہنا تے یہودیاں نو سڑن دی کی لوڑ ہے بھائی؟ اوے اچھی آمین کہنا ہے تے یہودیاں سن کے حسد کرنا ہے۔ اللہ تعالیٰ سارا نو مکے تے مدینے لے جائے، جدو اتھے آمین دے نال پھر حرم گونج دے نا۔ ماشاءاللہ ساڑی مسجد قاری صاحب تواڈے امام او
27ਵੀਂ ਦੀ ਰਾਤ ਭਾਈ ਮੁਹੰਮਦ ਆਸਫ ਸਾਹਿਬ ਨੇ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਜੀ ਤੁਹਾਨੂੰ ਉਮਰੇ ਤੇ ਭੇਜਾਂਗੇ। ਇਹ 26 ਦਸੰਬਰ ਨੂੰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਉਮਰੇ ਤੇ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਵੀਜ਼ਾ ਵੀ ਲੱਗ ਗਿਆ, ਟਿਕਟ ਵੀ ਹੋ ਗਈ ਹੈ। ਅੱਲਾ ਮੇਰੇ ਉਸ ਭਾਈ ਆਸਫ ਦੀ ਇਸ ਨੇਕੀ ਨੂੰ ਅੱਲਾ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਕਬੂਲ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਏ। ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਵੀ ਮੱਕੇ ਮਦੀਨੇ ਲੈ ਕੇ ਜਾਏ। ਉੱਥੇ ਆਮੀਨ ਨਾਲ ਹਰਮੈਨ ਗੂੰਜਦੇ ਨੇ। ਅੱਜ ਵੀ ਜਿਹੜੇ ਸੁन्नत ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਉੱਥੇ ਆਮੀਨ ਦੀਆਂ ਗੂੰਜਾਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ। ਕਿਉਂ? ਜਦੋਂ ਆਮੀਨ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਆਮੀਨ ਨਾ ਮਿਲ ਜਾਏਗੀ, ਗੁਫਿਰ ਲਹੁ ਮਾ ਤਕੱਦਮ ਮਿਨ ज़ंबिही, ਅੱਲਾ ਪਿਛਲੇ ਗੁਨਾਹ ਸਾਰੇ ਮੁਆਫ ਕਰ ਦੇਣਗੇ। ਸਾਰੇ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਅੱਲਾ ਮੁਆਫ ਕਰ ਦੇਣਗੇ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਮੁਆਫ ਕਰ ਦੇਵੇ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਅੱਲਾ ਮੇਰੇ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਮੁਆਫ ਕਰ ਦੇਵੇ। ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਇਸਤਗਫਾਰ ਕਰਦੇ ਰਹੇ, ਇਸਤਗਫਿਰੂ ਰੱਬਕੁਮ, ਉਹ ਕੁਰਾਨ ਕਹਿ ਰਿਹਾ ਸੂਰਾ ਨੂਹ ਦੇ ਅੰਦਰ, ਅੱਲਾ ਫਰਮਾते ਨੇ ਇਸਤਗਫਿਰੂ ਰੱਬਕੁਮ इन्नहु कान गफ़ारा। मेरा जेड़ा अल्लाह है वो बख्शण वाला, वो कोलो बख्शिश मंगो, बेशक वो बख्शण वाला ते मेहरबान है। ला तकना तू मेरे रहमतिल्लाह, अल्लाह दी रहमतों ना उम्मीद नहीं होना। अल्लाह दे कोलो मुआफियां मंगया कर, और इस्तगफार दा विरद बनाओ, मंगो ते मंगो नित दुआई। ओए बख्श इलाही, ओए बख्श इलाही ते साडे गुनाह ताई। ओए इस्तगफार दा विरद वजीफा, ओए हर दम जो अपनावे। अल्लाह गफूर रहीम दी तरफों बख्शिश नाम ओ पावे। जेड़ा बंदा हर वक्त इस्तिगफार करता रहिंदा है, 100 मरतबा सुबह ते 100 मरतबा शाम नू पढ़िया कर, अस्तगफिरुल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अतूबु इलैहि। सारी दुआ नहीं होंदी ते अस्तगफिरुल्लाह ते आउंदा ही है ना। इमाम कायनात फरमाते ने जेड़ा बंदा 100 मरतबा सुबह ते 100 मरतबा शाम नू अस्तगफिरुल्लाह पढ़दा है, अल्लाह उस बंदे नू 2 फायदे अता कर दे। एक ते अल्लाह उहदे गुनाहां नू मुआफ कर देंदा है। ऐसा वड्डा फायदा मेरा तो ख्याल कायनात के अंदर होर है ही कोई नहीं। ते दूसरा फायदा अल्लाह रिज़्क उथों अता करता है कि बंदे दे वहमो गुमान अंदर भी नहीं हुंदा। ए रिज़्क दा ही रौला है ना सारा। पैसे दा मालो दौलत का ही मसला है ना साडा सब तो। अगर चाहना है मैनू अल्लाह अपने सारे खजानियां दियां चाबियां किहदे कोल ने? गंज बख्श कौन है? ओ खजाने देने वाला, खजाने बख्शण वाला मेरा अल्लाह है। जेड़ा बंदा इस्तिगफार करता है अल्लाह उन्होंने बख्श भी देंदा है ते अल्लाह उन्होंने दुनिया दा अपनी रहमत दे नाल हलाल रिज़्क भी अता करता है। इस वास्ते परेशान ना होया कर। ए गरीबी आना, अमीरी आना, तिलकल अय्याम नुदाविलुहा बैनन नास। बंदे ते दिन बदल बदल के आया करते ने। हाय अल्लाह गरीबों की गुरबत दूर फरमा दे। मैं कल ना फेसबुक ते एक वीडियो देख रहा सा। एक छोटी जी बच्ची है, मेरा ख्याल है 6-7 साल की होएगी, यानी प्रैप के अंदर पढ़ती, पहली तो भी पहलो प्रैप के अंदर, नर्सरी बाद च प्रैप। ते ओ बाजार अंदर ना अंडे वेचदी फिरदी। इतनी प्यारी खूबसूरत छोटी जी मासूम बच्ची, हाथ दे अंदर डोल फड़िया, यानी कूलर जोगे पैसे भी कोई नहीं। डोल पकड़िया, विच कपड़ा रख के विच अंडे रखे ने, ते बेचारी ना तार दे नाल अड़ के ते डिग पई ते सारा बाजू छिलिया गया। वो एंकर कोई देख रही सी, उन्हें वेख्या बच्ची कोल गई ते बच्ची नूं जाके पूछया बेटा की करनी? कहंदी मैं अंडे बेच रही हाँ।
دیکھ کے دل، اور میں کہا کدھر گیا وہ اس ملک نو لٹ کے کھان والے، او یوتھیے، او پٹواری تے جیالے، او کدھر گیا ملک دا بیڑا گرک کرنے والے۔ او بچی کہن دیئے ابو میرا فوت ہو گیا تے والدہ میری بیمار ہے تے دو اسی پہن پائیاں، اس گلی دے اندر میرا پرا آنڈے ویچ ہے، ایس گلی چ میں ویچنی ہے تے 30 روپے دا انڈا ویچ رہی، کنے کو پیسے کما لیندی ہوئے گی؟ چھوٹی جی بچی ہے، بڑی معصوم تے بڑی پیاری، اللہ دی قسمیں ویکھے دل خون دے آنسو رویا، ماں بیمارے تے باپ دنیا تو ٹر گئے آئے، اے غریبیاں تے امیریاں میرے اللہ دے اختیار اندر نے، تے موت نے باپ نو اپنی آغوش دے اندر لے آئے۔ اے سونے سونے تے من مونے، منہ ویکھیاں پوکھ جاوے، او بڑے بڑے سونے آئے ہوئے اس دنیا تے، اے سونے سونے تے من مونے، منہ ویکھیاں پوکھ جاوے، ان ٹویاں دے وچ ٹیراں تھلے تے شکل نہ چیتے آوے، اوہ نوکر جنہ دے اگے پچھے، اوہ نوکر جنہ دے اگے پچھے 100 ناز اٹھان دے، موت آئی اساں ویکھے گل وچ کفنی پاندے، اوہ بڑے بڑے سونے دنیا تے آئے لیکن موت دے کولو کوئی بچ سکیا۔ اللہ او جڑی معصوم جی بچی ہے نا، اللہ اس بچی دی ماں نو بھی تندرستی عطا فرما، اللہ اس بچی چھوٹی جی جدے پڑھن دے دن نے، او اینکر پوچھ دیئے بیٹا سکول نہیں جان دی؟ کہیں دیئے سکول جانی ہے تو ٹیچر پیسے مانگ دی تے پیسے تے ساڑھے کو ہے ہی کوئی نہیں، تے کہیں دیئے بیٹا تو اگر پڑھے تے بڑی ہو کے کی بننا ہے؟ تے کہیں دی میں ڈاکٹر بننا ہے۔ صحیح طریقے نا ڈاکٹر بھی نہیں کیا جاندہ، توتلی زبان ہے، اسی صبح شام رب دیاں نعمتاں کھانے ہیں، ساڑھے بچیاں نو پتہ ہی کوئی نہیں دیہڑی جے کنے پیسے خرچ کرنے ہیں، اور یار کدی غریباں دی غربت والے بھی خیال کریا کر، اگر چاہنا ہے کہ اللہ میری غربت نو دور کر دے، اگر چاہنا ہے اللہ میرے دن پھیر دے، آنا پھر استغفار کریا کر، آنا رب دے سامنے اپنے گناہاں دیاں معافیاں منگیا کر، کیونکہ میرا اللہ تے اعلان کر کے فرما رہے ہیں، اللہ فرماندے نے قُلْ یَا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا انہ هو الغفور الرحیم۔ استغفار کریں گا کنا کو زبان تے وزن ہوندہ ہے، استغفار پڑھا کرو گے نا انشاءاللہ 100 مرتبہ صبح تے 100 مرتبہ شام نو، بڑے فائدے جی اللہ دی قسمیں دے، کدی ازما کے تے ویخ، کدی اپنے رب نال پیار کرتے سہی، جے رب دنیا دے دکھاں نو سکھاں دے اندر تبدیل نہ کر دے تے رب رحمان کنے کہنا ہے، اللہ تیرے رزق دے اندر بھی اضافہ کرے گا، اور جیڑا بندہ چاندہ ہے اللہ میں نو بخش دے وے، اے چھوٹے چھوٹے عمال میں تو انہوں دس رہے ہیں، کرو وضو کر کے آنا ہے، آمین کہنا ہے، آمین ہو تو ہی کہنا امام دے نال جی تو جماعت نہ نماز پڑھنی ہے، تے جے جماعت نہ نماز پڑھنی ہے تے امام دی آمین آمین ملنی کدھروں ہے، کدھروں فرشتیاں دے نال ملنی ہے، اللہ سانو با جماعت نمازی بنا دے،
اللہ 5 وقت دا با جماعت نماز پڑھنے والا نمازی بنا دے۔ آئیے آئیے، اللہ دا قرآن اعلان کر رہا ہے، اللہ فرماتے ہیں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اے میرے نبی کائنات دے اندر اعلان کر دے ہو، اگر تسی اللہ دی محبت چاہندے ہو، اللہ نال پیار کرنا چاہندے ہو اللہ ساڈے نال پیار کرے، اللہ ساڈے گناہاں نو معاف کر دے، اللہ سانو بخش دے، اللہ سانو جنت الاٹ کر دے۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اللہ فرماندے نے میرے نبی دے نال پیار کرو، میرے نبی دی اتباع کرو، میرے پیغمبر دی فرما برداری کرو، میں تواڈے گناہاں نو معاف کر دیاں گا، میں تانوں بخش دیاں گا، میں تواڈے گناہ معاف کر کے نیکیاں دے اندر تبدیل کر دیاں گا۔ کرو وضو کر کے آنا ہے، آمین کہنا ہے، استغفار کرنا ہے، نبی پاک دے تابع ہو جانا ہے۔ اوے پاک نبی دے تابع ہو جا تے جے تو جنت جانا فاتبعونی یحببکم اللہ تے کہہ رسول ربانا۔ اوے آؤ لوگو ٹکٹ خریدو تے کھڑا جہاز محمدی، اوے پھر نہ کہنا خبر نہ ہوئی تے سنو آواز محمدی۔ جو لڑ لگیاں سو تر گئیاں، جڑا میرے نبی دے لڑ لگ جائے گا اللہ نو معاف کر دے گا۔ جو لڑ لگیاں سو تر گئیاں، او پار سلامت گئیاں۔ جنہ اس نگر وچ چاتی پائی او گنہگار نہ رہیاں، جنہ نے روح گردانی کی تے کم کیتے من مانی، او قد پار سلامت گئیاں تے غرق ہویاں وچ پانی۔ جیڑا بندہ میرے نبی دی اتباع کردا ہے اللہ سے عمل دی وجہ تو دے گناہاں نو معاف کر دے گا۔ آئیے اگلا عمل، امام کائنات فرماندے نے ما من مسلمینی یلتقیانی فیتصافحانی الا غفر لہما قبل ان یفترقان۔ امام کائنات فرماندے نے یفترقان، جیڑا بندہ جیڑے دو مسلمان بندے آپس دے اندر مصافحہ کردے نے، دلاں دے اندر حسد نہ ہوئے، دلاں دے اندر بغض، مسنون مصافحہ یعنی ایک ہاتھ دے نال، مصافحہ صفحہ دے وچوں یعنی ہتھیلی دے نال ہتھیلی دا مل جانا، مسنون مصافحہ ہے کہ ایک ہاتھ دے نال مصافحہ کرے، ایک ہاتھ دے نال سلام کرے۔ جیڑا بندہ مسنون مصافحہ کر دے، حضرت براء بن عازب رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، جدو دو مسلمان آپس اندر ملاقات کر دینے، دو بندے ملاقات کرن، دو بندے آپس اندر مسلمان جدو ملاقات کر دینے، پیار محبت دیاں باتاں کر دینے، یہ نہیں کہ دو آپس اندر بہ کے کہن بھی آج فلانے دا بیڑا گرک کرنا ہے، آج فلانے دے خلاف منصوبہ بڑھایا ہے، یہ دا کاروبار تباہ کرنا ہے، اینج نہیں۔ جنہ دا آپس اندر پیار ہے تے کنوں راضی کرنے واسطے؟ اللہ نو راضی کرنے واسطے۔
جڑے محبت کرن تے اللہ واسطے، بغض کر رکھن تے اللہ واسطے۔ جدو دو مسلمان آپس کے اندر پیار ملاقات کر دینے، امام کائنات فرما دینے اللہ اینا دے جدا ہون تو پہلو اینا دے گناہاں نو معاف کر دے گا۔ ہے بہانا ہی ہے بخشش دا یار، تجھے کنی قدر 1 منٹ پاویں کیوں نہ ہوئے، 5 سیکنڈ کیوں نہ ہوئے، آپس اندر ملاقات کیتی ہے، دعا سلام کیتا ہے، اچھا یار اللہ دے حوالے ادھے وہ جدا نہیں ہوندے تے میرا رحمان انہاں دے پچھلے سارے گناہ معاف کر دیندا ہے۔ اوہ اللہ تے بخشش دے بہانے تلاش کر رہے ہیں، لیکن سانو گناہ معاف کرن دا ول نہیں ہوندا رب کولوں کہ رب نو منانا کیویں، اپنے اللہ دے نال ترلے کیویں مارنے نے۔ جیڑا بندہ اپنے اللہ دے نال ترلے مار دے، اپنے رب دے اگے روندا ہے، اپنے رب دے سامنے گڑ گڑاندا ہے تے اللہ دے گناہاں نو معاف کر دیندا ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک بندہ انج کر کے جا رہا، صحیح البخاری دے اندر یہ حدیث موجود ہے، میرے آقا فرماندے نے انج کر کے ایک بندہ جا رہا ہے، رستے دے اندر چل دیاں انہیں ویکھیا ایک درخت ہے، درخت دی ایک ٹہنی ایک شاخ ہے، وہ کانٹے دار ہے، خاردار ہے، وہ انج کر کے جناب رائیاں نو پریشان کر رہی ہے، رستے دے وچوں گزرن والیاں نو پریشان کر رہی ہے، لوگاں نو تنگ کر رہی ہے، اوتھے انہوں کوئی بندہ ویکھن والا نہیں، وہ اگے ود کے اس درخت دے نالوں اس ٹہنی نو اتار دیندا ہے، اس شاخ نو اتار دیندا ہے، جدوں اتار دیندا ہے اللہ جنت عطا کردا ہے۔ اللہ فرماندے نے فشکر اللہ لہو فغفر اللہ، اللہ نے دی انی قدر کیتی ہے، نالے اللہ دا شکریہ ادا کر دینے، نالے گناہاں نو معاف کر دیندے نے۔ کنا کو کام کیتا ہے اسی اے دروازہ اگے 3-4 پوڑیاں بازار چ بنا دینے ہیں، اور کملیا جے کنال کرنا تیرا کچھ نہیں بنیا تے 2 گٹھاں نہ بھی کچھ نہیں ہو بننا، اے گٹر کھچ کے لے جانا بازار اندر تے پریشان کرنے، رستے بلاک کر کے رستیاں دے اندر ایسا کوڑا سٹ کے لوگوں پریشان کر دے ہو۔ انہیں ایک ٹہنی ہٹائی ہے نا، اللہ نے اپنی جنت عطا کر چھڑی ہے۔ رستے صاف کرنے والے بنو، رستے بند کرنے والے نہ بنو۔ جے 2 کنال دی کوٹھی نہ کچھ نہیں بنیا تو ریمپ بار بنان نہ بھی کچھ نہیں بننا، یاد رکھنا۔ اور میرا اللہ تے بہانے تلا، ایک بندہ سی نا انج کر کے آ رہے آئے، پیاس بڑی لگی ہے، بڑا پیاسا ہے، پانی والے کنویں دے اندر اتر جاندا ہے تھلے، جا کے پانی پیندا ہے، پانی پی کے باہر نکلدا ہے، کی ویندا ہے، ایک پیاسا کتا کنارے تے بلبلا رہا ہے، زبان باہر آئی ہے، اے دے دل دے اندر بڑا ترس ہوندا ہے۔ اسی تے انساناں تے ترس نہیں کر دے، اور ساڑھے تے دل ہی ایڈے سخت ہو گئے نے، او پرا دا دشمن بن گیا ہے، ہمسایہ دا دشمن بن گیا ہے، ایک دوجے دے ویری بن گئے ہیں۔ اے ویکھ نہ ویکھ، اگر چاہنا ہے اللہ معاف کر دے وے، اے بندے دے دل دے اندر ترس ہوندا ہے، رحم ہوندا ہے، کہندا جویں مینوں پیاس لگی ہے ایسے کتے نوں تے ایویں ہی پیاس لگی ہے نا، اینوں تے ایویں ہی پیاس ستا رہی ہے، جلدی دے نال دوبارہ کنویں دے اندر اتردا ہے، اپنے موزے اتار کے، جتی اتار کے، اپنے بوٹ اتار کے او دے اندر پانی بھردا تے دنداں دے نال پکڑ کے انج کر کے کنویں دے کناریاں نو ہاتھ پا کے باہر آندا ہے، اس پیاسے کتے نو پانی پلاندا ہے۔ اللہ نو دی ادا اینی پسند آئی ہے، اللہ نو دا عمل ایڈا پسند آیا ہے، اینی میری مخلوق تے رحم کیتا ہے، اینے کتے دے بچے نو پانی پلایا ہے، اللہ پاک نے یہ دے سارے گناہاں نو معاف کر چھڑے آئے۔ کتنا بڑا میرا رب مہربان ہے۔ اے چھوٹا جے عمل ہے، چھوٹا جے عمل، اللہ پاک نے دے اس عمل نو قبول کر کے اللہ پاک نے
یہ اس عمل نو پسند فرما کے گناہاں نو معاف کر چھڑے آئے۔ آئیے کھانا سارے کھاندے ہو نا؟ بول دے نہیں؟ کی دے پیٹ چ پاندے ہو کھانا کھان لگے؟ اپنے آپ کے میرے چ کھانا بھی اساں کھانا ہے، ٹکے کباب بھی تساں ہی کھانے نے، مٹن تے چکن تے کوار شوارمے تے پتہ نہیں برگر تے کی تساں ہی کھانے نے۔ امام کائنات فرماندے نے جیڑا بندہ کھانا کھان تو بعد پڑھدا الحمدللہ الذی، وہ کھانے تو بغیر گزارا نہیں، کھانا تے کھانا ہی کھانا ہے۔ جیڑا بندہ کھانا کھاندا ہے، کھانا کھان تو بعد الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ۔ امام کائنات فرماندے نے جیڑا بندہ کھانا کھان تو بعد نہیں تینوں عربی دیاں لمبیاں دعاواں نہیں آوندیاں، الحمدللہ کہہ لیا کر، اللہ دا شکریہ ادا کریا کر۔ کیا کر؟ اللہ تیرا شکریہ تو میں نو کھانا دیتا ہے، اللہ تو میں نو رزق عطا کیتا ہے، اللہ میں نو وافر رزق دیتا ہے، اللہ پیڑ بھر کے کھادا ہے، بسم اللہ پڑھ کے شروع کیتا ہے، بعد اندر کھانا کھادا ہے، اللہ دا شکریہ ادا کیتا ہے۔ امام کائنات فرماندے نے غفر لہ ما تقدم من ذنبہ، گوشت تساں کھادا ہے، نان روگنی تساں کھادے نے، سارا کچھ اپنے پیٹ اندر پایا ہے، لیکن جیڑا بندہ دعا پڑھدا ہے آنا میرا رب بخشن دے بہانے لب رہا ہے، بخشش دے بہانے تلاش کر رہا ہے، میرا بندہ میرے در تے آ جائے، میرا بندہ میرے دروازے تے آ جائے۔ جیڑا بندہ کھانا کھان تو بعد دعا پڑھدا ہے غفر لہ ما تقدم من ذنبہ، اللہ اس بندے دے پچھلے جننے گناہ نے اللہ اپنی رحمت نال معاف کر دیندا ہے۔ میرا رب تے بہانے تلاش کر رہے ہیں۔ وہ تو سنیا نہیں کہ قیامت دا دن ہونا ہے، کتنا سخت دن ہوئے گا۔ دلا غافل نہ ہو یک دم، یہ دنیا چھوڑ جانا ہے۔ نہ یقین ہے نہ تو قبرستان جا کے چکر لا نہیں، بڑے بڑے سونے محل اجڑے پے نہیں۔ آج کئی ایسے محل نے انہاں دا لاک کھولن والا بندہ بھی کوئی نہیں۔ ہائے ہائے ہائے، دلا غافل نہ ہو یک دم، یہ دنیا چھوڑ جانا ہے۔ باغیچے چھوڑ کر زمین اندر سمانا ہے۔ تیرا نازک بدن بھائی جو لیٹے سیج پھولوں پر، اوہ ماسٹر فوم دے گدیاں تے سون والے آ، اوہ بڑے بڑے جناب نرم گدیاں تے آرام کرن والے آ، اوہ تیرا نازک بدن، تیرا نازک بدن بھائی جو لیٹے سیج پھولوں پر، ہوئے گا ایک دن مردار کیڑوں نے کھانا ہے۔ اجل کے روز کو یاد کر، او قیامت دا دن یاد کرتے، موت دا دن یاد کر، اجل کے روز کو یاد کر، سامان چلنے کا زمین کے فرش پر سونا جو اینٹوں کا سرانا ہے۔ او قبر اندر زمین تے لیٹ نہیں، او تکیے تے گدیاں تے آرام کرنے والے آ، او کدی قبر دیاں کنداں نو یاد کریا کر۔ او بھائی یاد کر وہ دل جو ملک الموت آوے گا، او بھائی یاد کر وہ دن جب ملک الموت آوے گا۔
نہ جائے ساتھ تیرے کوئی، اکیلے تو نے جانا ہے۔ نظر کر دیکھ خوشیوں میں جو ساتھی کون ہے تیرا، انہوں نے اپنے ہاتھوں سے اکیلے کو دفنانا ہے۔ وہ فرشتہ روز کرتا ہے منادی چاروں کونوں پر، وہ فرشتہ منادی کر رہا ہے ایک نہ ایک دن رائی بن جانا ہے۔ وہ فرشتہ روز کرتا ہے منادی چاروں کونوں پر، محلہ اونچیاں والے آ تیرا قبری ٹھکانہ ہے۔ او محلہ چ رہن والے آ، او کوٹھیاں چ رہن والے آ، او جہازاں تے سفر کرن والے آ، او بڑے بڑے مہنگے عطر استعمال کرن والے آ، او نرم گدیاں تے آرام کرن والے آ۔ او فرشتہ منادی کر رہا ہے ایک دن انج چٹیل زمین تے لٹھا دیتا جائے گا، او لیکن اے وی مقدرہ نال قبر لب دیو، وگرنہ کوئی فضا دے اندر ٹکڑے ہو کے اڑ جائے، اور کوئی دریا دیاں لہراں دی نظر ہو جائے، کوئی کسے علاقے دے اندر کوئی کسے علاقے دے اندر۔ اللہ تو دعاواں دے سننے والے ہیں، اللہ جنہاں تو بخشن دے بہانے لب رہے ہیں سانو بھی انہاں اندر شامل کر لے۔ قیامت دا دن ہونا ہے، امام کائنات فرماندے نے انج کر کے ترازو لگا ہوئے گا تے ایک بندے دے گناہ تے نیکیاں برابر ہون گے۔ اوے میرا بندہ وے انج اللہ دے دربار دے اندر میرا اللہ کیویں بخشن والا ہے، انج کر کے نیکیاں تے گناہ برابر نے۔ اللہ کہندے نے یا یار ایک نیکی لے آنا، وہ کہندا لے اے کیڑی کوئی ڈی گل ہے، نیکی خواہ جتنی بھی ہو ہلکی نہ جانو نیکی نیکی ہے۔ اور قیامت دا دن ہونا ہے، نہ جانے کون سی رات آخری ہوگی، نہ جانے کون سی بات آخری ہوگی، آتے جاتے ملتے رہا کرو دوستو، نہ جانے کون سی ملاقات آخری ہوگی، یہ تے کوئی پتہ نہیں۔ انج کر کے جناب پجا جاندہ ہے، ماں دے کھول جاندہ ہے، کہندہ امی نیکی دے دے، ابو نیکی دے دے، پرا نیکی دے دے، کوئی بندہ انہوں نیکی نہیں دے رہے۔ آج تینوں دنیا تے نیکیاں دی قدر کوئی نہیں، اج دنیا تے تینوں قدر و قیمت کوئی نہیں، اے قیامت دا دن ہونا ہے، اوتھے بڑی قدر آئے گی۔ اے بڑا پریشان ہے ایک بندہ، وہ کہندہ پجائی پھرنا خیر تے آئی، کہندہ یار کی دساں ایک نیکی اگر آج لب جائے نا تے میرا جنت وچ جان دا کام بن جائے گا۔ آج جنہ خاطر میں حرام کٹھا کردہ رہے ہیں نا، جنہوں نے میں کہندہ سا پترو تو منہ وہ کٹ تے تیرا ابا خواہش پوری کر دے گا، جو کہندے نے اسی تے تینوں جان دے ہی نہیں تو کون ہے، اور اسی تینوں پہچان دے ہی نہیں تو کون ہے۔ اور جنہ یارانو کہنا ہے نا تواڈے تو بغیر محفل نہیں ہو سجدی، تے محفل اندر بہ کے تے شراباں تے نشے تے جوے کھیڑنا ہے، کل میدان محشر دے اندر لگ پتا جائے گا۔ آج رب دی یاد تو غافل ہے، آج حی علی الصلاۃ حی علی الفلاح دے آوازیں سن کے کہنا کوئی گل نہیں، آج ہان مٹھا تے اگلا کنے ڈٹھا، بڑی زندگی پئی ہے، ہوئے ہوئے او کوئی پتہ نہیں، کوئی پتہ نہیں کتھے سا مک جان ہے۔ یہ کہندا یار ایک نیکی لب جاتے گل بڑی بنے، او کہندا یار میرے کول سارے ہی گناہ نے، اے ایک نیکی ہے، اے تو للہ جے تیرا کم بندہ ہے تے تو بنا لے۔ حالانکہ میرے اللہ ویکھ رہے نے، نیکی لے کے آیا ہے میدان محشر دے اندر۔ اللہ کہندہ یا اللہ میں نیکی لے آیا، کتھوں لبھی ہوں بھائی؟ کہندہ یا اللہ سارے ہی جواب دے چھڑے ہے، ایک بندہ سی تیرا، انہوں میرے تے ترس آ گیا، انہوں میرے تے رحم آ گیا، انہوں میرے تے پیار آ گیا، انہیں میرے نال محبت تے شفقت کی تھی۔ امام کائنات نے فرمایا جڑا لوگاں واسطے نرمی اختیار کردا ہے نا، جڑا لوگاں نال شفقت کردا ہے، او دی اس نیکی نو اللہ دیکھ کے او دے گناہاں نو معاف کر دیندا ہے۔ جڑا نرمی اختیار، چھوٹا جہا عمل ہے رب تے بخشن دے بہانے تلاش کر رہا ہے، او جڑا نرمی اختیار کردا لوگاں دے نال، اللہ او دے گناہاں نو معاف کر دیندا ہے۔ اللہ کہندے نے انہوں بلاؤ، انہوں بلایا جاندہ ہے۔ اللہ کہندے نے بھئی تینوں لوڑ نہیں ہے،
کہندا اے میرے اللہ جی آئے کدی پچھلی رات اٹھ کے اپنے رب نو کہنا اللہ جی او میرے سونے رب جی رب دی قسمیں تیری اس جی نے رب دے عرش نو ہلا چھڑنا ہے او ایک باری رب دے سامنے آتے سہی ایک باری تلا مارتے سہی پچھلی رات ہوئے تے رحمان نہ گلاں تے کر کے ویکھ ایک باری کہندا اے میرے اللہ جی میرے کول اور نیکی کوئی نہیں جی میں کہ اے دا کم بن دے تے بن جائے میرے رب دیاں رحمتاں ٹھاٹھ نروندیاں نے اللہ فرما دے نے اے میرے بندے تو بندہ ہو کے تو انسان ہو کے تیرے دل دے اندر ترس آیا ہے رحم آیا ہے میں تے ساری کائنات رحمان تے پالن ہارا انہوں تے میں معاف کاری دیتے جا میں اے دے نال نال تینوں بھی معاف کر کے تے اپنی جنت دا داخلہ عطا کر چھڑے آئے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا انہ هو الغفور الرحیم وآخر دعوانا الحمد للہ رب العالمین.